الملك الكبير المتعال والصلاة والسلام على صاحب الشرف والكمال الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم فلعلك باقي نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا رحمت دریا الہی تے جو ہر دم وقتا تیرا تے ایک قطرہ مولا رحمت پاویں تے کم بڑھ جاوے میرا ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے
درود و سلام امام الانبیاء والی بطہا مورد اللہ کائنات پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات قصوات خاص اللہ تعالیٰ نے امت محمدیہ نو سب نالوں افضل ترین امت بنایا ہے۔ جس طرح تمام نبیوں کے اندروں سردار نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم افضل نہیں، اس طرح تمام امتاں دے اندروں کائنات دے پیغمبر محمد رسول اللہ دی امت بھی افضل ہے۔ نبیوں وچوں سردار ہے، امتاں وچوں سردار ہے۔ پہلے اس طرح ہوندا ایک نبی آندا، پھر نبی تے شریعت نازل ہوندی، اس ہی شریعت دا پرچار کرنے والے کی ایک نبی اللہ تعالیٰ مبعوث فرما دیتا۔ چونکہ کائنات کے پیغمبر میرے اور تہاڈے پیر و مرشد محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آخری نبی نے، آپ تو بعد کوئی دوسرا نبی نہیں آئے گا۔ تو کائنات دے پیغمبر دی شریعت وہ جاری اور ساری ہے اور رہے گی۔ چونکہ ہن نواں نبی کوئی نہیں آنا تے یہ شریعت جڑی ہے ان دا کام کرنا ہے اساں لوگاں نے۔ اسی دا لفظ کام ہو جائے ہے کہ یہ صرف علماء کی ذمہ داری نہیں، مولویوں کی ذمہ داری نہیں ہے، خطیبہ کی یہ ذمہ داری نہیں ہے، بلکہ یہ ساری امت کی ذمہ داری ہے۔ امت دا ہر فرد ہی خطیب ہے، امت دا ہر فرد ہی داعی ہے، امت دا ہر فرد مولوی ہے، امت دا ہر فرد مبلغ ہے، امت دا ہر فرد مصلح ہے، امت دا ہر فرد ناصح ہے، نصیحت کرنے والا ہے۔ لیکن یہ ساری سوچ ہے کہ یہ کام مولویاں دا ہے، خطیباں دا ہے، اماماں دا ہے، لہذا اسی چھٹے ڈکے ہیں، سانو پوچھنے والا کوئی نہیں، مولوی جانے تے مولویاں دا کام جانے۔ یہ گل نہیں، میں نے اس گل دا جواب دیو کہ کیا نماز مولویاں تے فرض ہے یا ساری دنیا دے لوگاں تے فرض ہے؟ سارا تے فرض ہے۔ ایویں جویں نماز پڑھنا فرض ہے، ایویں ہر امتی تے اے بات فرض ہے کہ وہ لوگاں نوں دین دی دعوت بھی دے۔
ہر فرد داعی ہے، لوگوں کو مسائل دسنا ہے، اور پھر اس بندے دی اس امت دے ہر فرد دی اللہ نے کتنی عظمت بیان فرمائی ہے۔ میں قسم اٹھا کے گل کرنا، اگر سانو پتہ لگ جائے نا کہ ایک مبلغ، ایک خطیب، ایک امام، ان کی کتنی عظمت ہے، کہ امت دا ہر فرد، ہر انسان وہ مبلغ بن جائے، خطیب بن جائے۔ کیوں؟ کہ اللہ تعالی نے ایک منصب عطا کیا ہے، ایک ڈیوٹی لگائی ہے۔ فرمایا کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف۔ اچھا ایک اور گل سن، جدوں بھی کسی نو کوئی عہدہ دیتا جاتا ہے نا، تو جو بات بالکل میرے لیے رکھنی تے گلاں اج بڑیاں دھیان نال سنن والیاں نے۔ جدوں بھی کسی نو کوئی عہدہ دیتا جاتا ہے، پہلے انہوں عہدہ ملتا ہے تے پھر ان دے منصب دے کم ملتے ہیں۔ مثال دے طور پہ شہر چوڑیاں دا سکول ہے جتھے سانو ہیڈ ماسٹر دی ضرورت ہے، تے محکمہ تعلیم ہیڈ ماسٹر پرووائڈ کرتا ہے، تے عام استاد نو پہلے ہیڈ ماسٹر دا عہدہ دیتا جاتا ہے، اس تو بعد انہوں دسیا جاتا ہے لے بھی تو بن گیا ہن ہیڈ ماسٹر تے تیری اے ڈیوٹی ہے۔ انج ہوتا ہے یا پھر انج ہوتا ہے کہ پہلے انہوں دسیا جاتا ہے تیری اے ڈیوٹی ہے تے لے ہن تینوں اسی ہیڈ ماسٹر بنا لگے ہیں۔ تو یہ کیوں ہوتا ہے؟ پہلے ہیڈ ماسٹر بنایا جاتا ہے، پھر انہوں دسیا جاتا ہے تیرے فرائض، تیرا منصب اے کام کرنا ہے۔ ایویں اللہ نے پہلے فرمایا ہے کنتم خیر امہ، تسی بہترین امت ہو۔ تے جدوں اس منصب تے آ گئے، اگے اللہ نے فرمایا ڈیوٹی تھوڑی اے ہے تأمرون بالمعروف وتنہون عن المنکر۔ ہر چنگی گل دا حکم دینا، ہر بری گل تو منع کرنا، یہ ڈیوٹی کندی ہے؟ میری ہے؟ بولو کندی ہے؟ سارے دی ہے، امت دے ہر فرد دی ہے، امت دے ہر انسان دی ہے۔ ہر فرد کا کام ہے لوگوں تک دین دی گل پہنچائے۔ تو آئیے ذرا ان کی فرضیت دے دلائل سنیے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ کائنات دے پیغمبر دا نام لائے تو سارے پڑھا پڑھو پڑھا۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر دے نازل ہون والا اللہ خالق کائنات قرآن اعلان کرتا ہے، فرمایا اللہ فرماندے نے کنتم خیر امۃ اخرجت للناس، کنتم خیر امۃ اخرجت للناس۔ اللہ فرماندے نے میں ساری امتاں دے اندروں تھانوں بہترین امت بنا چھڑیا ہے۔ تے ہن دوسری دلائل میری خالق کائنات نے فرمایا وَلْتَكُمْ مِنْكُمْ أُمَّةٌ يَدْعُونَ
مشہور رحمت اللہ تعالی اپنی کتاب دے اندر نقل فرماتے نے تے آخدے کی نہیں جتھے آ جائے نا ولتکن دا سیگا واو لام تے کاف نو ولتکن دا لفظ آ جاوے اس تو مراد اللہ خالق کائنات دا حکم ہویا کردا ہے میرے مالک کائنات دا امر ہویا کردا ہے فرمایا ولتکن منکم امت یدعونا امت محمدیہ دے اندر ہر فرد ہر انسان ہر بشر دے کہ ڈیوٹی لازم ہے کیڑی تأمرون بالمعروف لوگوں نو چنگیاں گلاں دا حکم دینا بریاں گلاں تو منع کرنا اللہ اکبر کبیرہ اللہ خالق کائنات انہاں دا مرتبہ کیا ہوئے گا انہاں دا مقام کیا ہوئے گا مالک کائنات فرماندے نے اولئک هم المفلحون جیڑا ایک کام کرے گا نیکی دا کام کرتا چلا جائے گا بریاں گلاں تو منع کرتا چلا جائے گا مالک کائنات فرماندے نے سارے بندیاں دے اندروں ایہی بندے کامیاب نہیں سارے لوکاں دے اندروں بندے بڑے کامیاب نہیں اللہ اکبر کبیرہ میرے پیغمبر اپنا دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے نازل ہونے والا اللہ خالق کائنات دے قرآن دا دوسرا مقام ہے لیکن بھی اللہ نے تھوڑے تے ڈیوٹی لگا دیتی ہے فرض کر دیتا ہے نیکی دا کام کرنا تے بریاں گلاں تو منع کرتے رہنا ایتھے بھی اللہ خالق کائنات فرماندے نے فرمایا ادعو الی سبیل ربک بالحکمہ والموعظۃ الحسنہ ایتھے تو سیدھا سیدھا امر آ گئے فرمایا ادعو الی سبیل ربک بالحکمہ دنیا جہان دے لوگوں ہر بندے دی ڈیوٹی ہے لوگوں نو حکمت والے بلائے یعنی قرآن والے بلائے اللہ ایک خالق کائنات دا قرآن ہے اپنے دنالے حدیث بھی ملا لینے روایت صحیح البخاری دے اندر سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں اللہ اکبر کبیرہ کتاب الانبیاء گئے باب دا نام ہے باب ما ذکر اللہ اکبر کبیرہ باب ما ذکر عن بنی اسرائیل اس حدیث دے تحت امام عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے پیغمبر نے فرمایا نبی بطہ نے فرمایا محرد اللہ نے فرمایا آقا فرماتے نے بلغوا انی ولو آیا دنیا دے اندر رہنے والوں بخاری کی روایت ہے کائنات کے پیغمبر فرماتے نے بلغوا انی ولو آیا ایک بندے نو میری ایک گل دا پتہ چل جاوے اس بندے تے لازم ہو جاوے آپ بھی عمل کرے تے لوکاں نو جا کے بھی دسے اللہ اکبر کبیرہ جیڑا بندہ سن لیندا ہے اس بندے تے لازم ہو جایا کردا ہی نا اللہ تے یہ ڈیوٹی جڑی ہے اے جتنا علم زیادہ ہوئے گا اتنی ڈیوٹی بھی زیادہ ہوئے گی جتنا تیرے علم زیادہ ہوئے گا اتنی ڈیوٹی بھی تیری زیادہ ہوئے گی اللہ اکبر کبیرہ میں کوئی 10 سال 11 تو ہو گئے جمعہ پڑھاتے ہویا تسی الحمدللہ جمعہ پڑھ رہے جے اللہ اکبر کبیرہ اللہ تھوڑا قبول فرماوے میرا بولنا قبول فرماوے جو تھوڑا سننا قبول فرماوے اللہ کوئی ایک بندہ اپنا ہاتھ کھڑا کر کے میں دسے لو مولوی صاحب جی 11 سیاساں دے اندر تسی فلانیاں حدیثاں دسیاں نے جے میں تواڈے کولوں سنیاں نے اوویں جا کے میں اپنے گھر دے اندر وی سنائیاں نے جے میں تواڈے کولوں سنیاں نے اوویں میں اپنے بیلیاں نوں جا کے سنائیاں نے اوویں معاشرے دے لوکاں نوں سنائیاں نے میں نہیں سمجھدا کہ کوئی ایک بندہ بھی ایسا ہوئے گا اللہ یہ نہیں مطلب ہے کہ کل تسی یہ ذہن بڑا لو جی نہ سنیے تے نہ پہنچائیے ایسے جمعہ ہی نہیں سن پڑھ دے ایسے گھارے 2 رکعتیں پڑھ لے کہ نہیں اللہ خالق کائنات دے پیغمبر فرماندے نے بلغوا انی ولو آیا اللہ امام ابن حجر اسقلانی فتح الباری دے اندر فرماندے نے اللہ اکبر کبیرہ
لگ پہ نام پہنچانا شروع کر دے میں اپنی برادری والے نو دسنا شروع کر دے میں یار میرے پیغمبر دی حدیث ہے تے عمل کرنا اے تے ہوئے نہ طرف کائنات دے پیغمبر دے کائنات دے پیغمبر دے فرمان دی اے تے طرف ہوئی نہ اللہ دے قرآن دی اللہ کو اللہ اگر میں سن کے تے دسدا کوئی نہیں اگر میں سن کے تے لوگاں نو بیان نہیں کردا پھر تینوں مننا پے گا ساڈا ایمان مکمل نہیں ہے ساڈے دل دے اندر دین دی تڑپ نہیں ہے اللہ کو اللہ حالے کالے میں دیکھ رہا سی اللہ اکبر تے باقاعدہ سن بھی رہا سی تے پڑھ بھی رہا سی اللہ دی قسم خیر مسلم لوگ اپنی جناب اپنے دین و ادیان باطلاں نو پھیلان دے واسطے کی کچھ نہیں کیتی جا رہے اور کی کچھ نہیں کیتی جا رہے ہر حربہ استعمال کر رہے ہیں ہر طریقہ استعمال کر رہے ہیں تاکہ دنیا والے دین تو دور ہو جان اور یہ غلط گلا پھیلان تو بات نہیں آندے تو چنگیاں گلا دساں تو شرم کرنا ہے سنیا نہیں تسی انٹرویو ہیں اور نہیں آکے جنہوں تسی اپنی قوم دی بیٹی آندے ساڑا فخر سر بلند بلند کر دیتا فخر نہ اللہ اکبر انہیں پتہ ہی کیا کہ کہتی ہے شریعت دی اندر میں سمجھ نہیں آندی کی ہو گئے اللہ جنہوں ہم خیال جل بڑھاوے ہم سفر جل بڑھاوے تے نکاح دا کی فائدہ ہے نانا بھائیو اللہ دی قسم نکاح دے اندر غیرت ہے نکاح دے اندر تحفظ ہے نکاح دے اندر اجر عظیم ہے اگر اس تو ہٹ کے دوسرا طریقہ اختیار کیتا جائے وہ بدکاری ہوئے گی اللہ اکبر کریگا لیکن اس بی بی نے اپنے آپ نو شو کیتا ہے اس بی بی نے اپنے آپ نو فرنٹ لین تے لے آتا ہے اس بی بی نے شرم محسوس نہیں کی تھی لیکن افسوس اس گل دا ہے کہ اسے چنگیاں گلاں دسن تو بھی شرم محسوس کرنے گا اللہ ایک رپورٹ دے مطابق نا امریکہ والے نے قرآن اللہ کتاب چھاپ لی قرآن دے مقابلے دے اندر کتاب لے کر کے آنا چاہتے ہیں اللہ دنیا دے اندر مطالب کرائی جا رہی ہے میں افسوس نہ کرا تے کی کرا تیرے تے اللہ دے بدیا اگر تیرے دل دے اندر تڑپ پیدا ہونے کی دنیا دے کونے تے میرے کو محمد رسول اللہ دا پیغام پہنچ جاوے دنیا دے چپے دے کائنات دے پیغمبر دا فرمان پہنچ جاوے اج پوری دنیا تے اسلام غالب آ چکیا ہوندا ساڈے دل دے اندر تے تڑپ ہی کوئی نہیں ہے ساڈے دل دے اندر خیال ہی کوئی نہیں ہے نا اللہ امام ابن حجر اسقلانی فتح الباری دے اندر نقل فرماندے نے فرمایا بلغو انی ولو آیا جڑے بندے کول میرے محمد دی ایک گل اللہ اکبر پہنچ گئے نا اس بندے تے لازم ہے میرے محمد دی گل ساری دنیا دے اندر پھیلا دے اس بندے تے لازم ہے کائنات دے پیغمبر دی گل ساری دنیا تے پہنچا دے اللہ میرے پاک پیغمبر آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آمینہ دلال دے گل تینوں دسنا چاہنا بھائی توجہ کرنا غور کرنا تے جیڑا بندہ کم کردا ہے جیڑا بندہ دین دا کم کردا ہے نا اے تو میرے کول گل سنیے پیارے پیغمبر دی حدیث سن لیے نا اونوں اپنے دل دے اندر بٹھا لے آئے ان محلے دے اندر لوگاں نوں جا کر کے دسدا ہے نا میں شیخانہ مسجد دے اندر چونیاں دے ترجمہ پڑھ کر کے آیا مولوی صاحب نے حدیث دسی محمد رسول اللہ دی یار میں تینوں حدیث سناواں میں تینوں قرآن دی آیت سناواں اللہ اکبر کبیرہ تے میرے پیغمبر فرماتے نے بڑی دعا میرے پیغمبر نے دے دیتی ہے نا اللہ دی قسم تینوں سمجھ آ جاوے اج تو بعد تمہیں مولوی بن جاوے اج تو بعد تمہیں خطیب بن جاوے اج تو بعد تمہیں مبلغ بن جاوے میرے پیغمبر فرماتے نے نظر اللہ عمران سامعہ مقالتی میرے پیغمبر فرماتے نے جیڑے بندے نے میری حدیث لوگوں تک پہنچا دیتی ہے میں آمینہ دلال اللہ کو دعا پہ کرنا اللہ خالق کائنات اس بندے دے چہرے نو تر و تازہ رکھ دے اس بندے دے چہرے تے مسکراہٹاں پیدا کر دے کیڑے بندے تے سامعہ مقالتی جس بندے نے میری حدیث نو سنی تے لوگوں تک پہنچا دیتا ہے نا اے ہے تڑپ امت محمدیہ دی
सामिया मकालती जेड़ा बंदा मैं मुहम्मद रसूलुल्लाह दी हदीस सुनदा है फिर लोकां तक पहुंचाना शुरू कर देंदा है ना। अल्लाह अकबर अल्लाह खालिक कायनात उस बंदे नु जनाब अल्लाह ताला दुनिया दे अंदर रोशनियां अता कर देंदे ने। एक होर कुरान की आयत सुनो अल्लाह खालिक कायनात फरमांदे ने फरमाया वल असर इन्नल इंसाना लफी खुस्र इल्ला लज़ीना आमनू व अमिलुस सालिहाति व तवासौ बिल हक़्क़ि व तवासौ बिस सब्र। मालिक कायनात फरमांदे ने मैनू असर दी कसम है मैनू जमाने दी कसम है। दोवें माने कीते जा सकदे ने। एक माना मैनू असर दे वक्त दी कसम है ना दूसरा माना मैनू जमाने दी कसम है ना। अल्लाह खालिक कायनात दसना के चाहते ने मालिक कायनात फरमाते ने इन्नल इंसान लफी खुस्र हर बंदा ही घाटे दे अंदर जा रहा है हर बंदा ही नुकसान दे अंदर जा रहा है हर बंदा ही घाटे वाले चलता जा रहा है। मैं तखय्युलात दी दुनिया दे अंदर सवाल कीता अल्लाह सोनिया कोई घाटे तो बचिया भी है कि नहीं बचिया। मालिक कायनात फरमाते ने वातावासौ बिल हक़ जेड़े लोग शिरक तो दूर रहने वाले वातावासौ बिल हक़ जेड़े बिदअत दा रद्द करने वाले वातावासौ बिल हक़ लोगां नूं जहन्नम कोल बचा के जन्नत वाले ले आने वाले वातावासौ बिल हक़ महबूदा ने बातिला दे ठोक के नफी करने वाले वातावासौ बिल हक़ लोगां नूं सीधी राह ते चलाने वाले वातावासौ बिल हक़ लोगां नूं निमाज़ दी तरगीब देने वाले वातावासौ बिल हक़ उम्मत मुहम्मदिया दियां औरतां नूं पर्दे दा हुक्म करने वाले वातावासौ बिल हक़ गंदियां गल्लां तों मना करने वाले वातावासौ बिल हक़ चंगियां गल्लां वाले लोगां नूं चलाने वाले अल्लाहु अकबर कबीरा वातावासौ बिल हक़ अल्लाह वाले बुलाने वाले रसूल वाले बुलाने वाले। आमिना दिलाल फरमाते ने जेड़े बंदे हक दी तरफ लोगां नूं बुलांदे ने ना ये लोग कामयाब ने ये लोग कामयाब ने। अल्लाहु अकबर कबीरा मैं सदके ते कुर्बान जावा मेरे पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह ताला दीन दी गल्लां करन लग्या अल्लाह दी कसम अपने मुखालफ बन जांदे ने और दीन दी सच्ची गल दसन लग्या आपस के अंदर दूरियां पै जांदियां ने। लोग बड़ियां गल्लां करदे ने और कहंदे ने शैतान है इहदे कोल बच के रहा जे लोग कहंदे ने गलत है इहदे कोल बच के रहा जे और लोकां दी गल्लां सुननियां पैंदियां ने लोकां दी गल्लां सुननियां पैंदियां ने लोकां दी गल्लां बर्दाश्त करनियां पैंदियां ने। हक इवें नहीं पहुंचदा हक इवें नहीं पहुंचदा ये दुख उठाने पैंदे ने मुसीबतां झेलनियां पैंदियां ने फिर ही लोगों तक हक पहुंचदा है। हाँ मैं तेनू विखावा जिन्ने हक पहुंचाया लोगों वाले हक पहुंचाया जिंदा नाम है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम को सवार दे खड़े हो गए तवज्जो मेरे वाले करना सारे मेरे लिए गौर नाल देखना ते गल सुनना। अल्लाह अल्लाह पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने मेरे पैगंबर कोई सवार दे खड़े हो गए ते तीन गल्लां कीतियां। पहले नंबर ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने अल्लाह अल्लाह आका फरमांदे ने यार अल्लाह अल्लाह मैनू किहो जिहा पाया जे मैनू किहो जिहा समझदे जे ये सारे लोग थल्ले खड़े हुए ने मेरे पैगंबर कोई सवार ते खड़े हुए ने कायनात दे पैगंबर फरमाते ने मेरे बारे थोड़ा ख्याल की है मेरे बारे थोड़े कमेंट्स की ने ये सारे बोल करके आखदे ने मुहम्मद तेरे वर्गा ना कोई पहले वेखे है ते ना वेख सकांगे। अच्छा फिर दूसरी गल सुन लो ना मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने अच्छा मैंने इस गल दा जवाब दो ना मैं जो तुहानू आखा के पहाड़ी दे पिछले पासे एक लश्कर आ रहा है ना ये लश्कर तुहाडे उत्ते हमला आवर हो जाएगा ये सारे बोल करके आखदे ने मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ये ते गल एवें है तू पहाड़ दे उत्ते खड़ा है असि थल्ले खड़े हैं पर तेरी गल दी तस्दीक करांगे अगर इंज भी हो जावे तुम थल्ले खड़ा होवे असि पहाड़ ते खड़े होइए तू थल्ले खलो करके आके के
پہاڑی دی پچھلی جدوں لشکر آ رہے ہیں نا اسی پھر بھی تیری گل نوں رضیے نا اسی پھر بھی تیری گل تے عمل کر لویے اچھا پھر تیسری گل ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماتے نے یارو میں لڑک پن تھاڑے اندر گزاریا ہے میں اپنا بچپنا تھاڑے اندر گزاریا ہے 40 سال دا عرصہ ہو گیا مینوں محمد نوں تھاڑے اندر رہنے آیا مینوں کیوں جا پایا جے اے آخ دے کینے ماں در ربنا اللہ صدقہ محمد تیرے ورگا بے کی کوئی نہیں ہے نا تیرے ورگا تے آیا کوئی نہیں ہے نا پھر میرے پیغمبر فرماتے نے قولوا لا الہ کیا کیا قولوا لا برداشت کر لیندے نے پر حق سنان تو باز نہیں آندے جڑے دین والے ہویا کردے نے او مصیبتاں چھڈ دیندے نے پر حق سنان تو باز نہیں آیا کردے اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام آمینہ دلال فرماندے نے مالک کائنات دا قرآن تے چوتھی دلیل ہے اللہ فرماندے نے ومن احسن قولا ممن دعا الی اللہ کیڑا بندہ اون دے نال چنگا ہو سکدا ہے جڑا بندہ اللہ والے بلاندا ہے جڑا بندہ نبی رسول والے بلاندا ہے اے دے نال بڑی گل کیندی ہو سکدی ہے نا اللہ اکبر کبیرہ مصنف امام عبد الرزاق ہے ایک حدیث دی کتاب ہے ایڈی کو اللہ اکبر اندر تے نقل فرماتے ہیں امام صاحب اللہ اکبر کبیرہ امام صاحب کی فرماتے ہیں یارو بندہ کامیاب ہو گیا یارو اے بندہ کامران ہو گیا محفل لگی ہوئی ہے لوگ پوچھتے ہیں کیڑا بندہ کامیاب ہو گیا کیڑا بندہ کامیاب ہو گیا امام عبد الرزاق فرماتے ہیں ومن احسن قولا ممن دعا اللہ دی قسم کائنات پیغمبر دی گلاں نوں منن دے اندر مزہ ہی بڑا ہے نا قرآن نوں منن دے اندر مزہ ہی بڑا ہے نا اللہ ایک میں تھانوں ٹیکنیکل گل دس دیواں ایک میں تھانوں طریقہ بھی دس دینا اے امتیا تو اپنے مقام نوں پہچان لے اپنی عظمت نوں پہچان لے ایک وقت آئے گا امام مہدی رحمت اللہ کی تعالی دنیا دے اندر ظہور ہو جائے گا اللہ ایویں جناب عیسیٰ علیہ السلام بھی آ جان گے اے ویکھ تیرا کتنا مقام ہے کتنی تیری شان ہے اللہ اکبر کبیرہ امام مہدی پیارے پیغمبر محمد رسول اللہ دے امتی ہون گے میرے پیغمبر نوں منن والے ہون گے جناب عیسیٰ علیہ السلام آ جان گے لیکن اللہ خالق کائنات امتی نوں انہاں مقام عطا کرن گے اور در ایک نبی ہے در ایک امتی ہے نام امتی مصلی تے کھڑوئے گا نبی پیچھے کھڑو کے اقتدا کرے گا اللہ اکبر کتنا تیرا مقام ہے اتنا مقام ملے ہے کائنات پیغمبر محمد رسول اللہ دی گلاں نوں منن دے نال ہے میرے پیغمبر دی گل تے عمل کرے گا اللہ تینوں اتنا عطا کر دے گا اللہ میں جاننا اللہ دی قسم میں جاننا
بڑے علماء دا ڈاٹا میں جاننا نا، میں انہوں پچھلے تک تو جاننا، بیک گراؤنڈ بھی جاننا نا۔ اللہ کو اللہ اے جتنے بڑے بڑے خطیب بنے پھر دے نے، جتنے بڑے بڑے علماء لگے پھر دے نے، اللہ کو اللہ دعا کرو اللہ انہاں دی زندگیاں دے اندر برکت فرمائے۔ آمین۔ قرآن سنان دے نے، رات بھی قرآن سنان دے نے، اللہ کو اللہ لمحے جانا انہوں، اللہ دی قسمیں اکثر غریب لوگاں دے بچے نے، اکثر غریب خاندان دے نال تعلق رکھن والے نے، لیکن اللہ نے مزیداریاں کنیاں پیدا کیتیاں نے، اللہ پاک نے محبتاں کنیاں کیتیاں نے، اے غریب خاندان دے بیٹے میرے مالک نے گڈیاں واد عطا کر دتیاں نے، کوئی پراڈکٹ تے چڑھیا پھردا ہے نا، کوئی لیموسین تے چڑھیا پھردا ہے نا، کوئی ٹوڈی تے چڑھیا پھردا ہے نا، یار واقعی ایہنیاں برکتاں کتھوں آ گئیاں، ایہنیاں رحمتاں کتھوں آ گئیاں نے، گھر دے اندر تے ڈنگ دا آٹا کوئی نہیں، لیکن اللہ پاک نے انہاں عزتاں کیویں دے دتیاں نے، اے گڈیاں کتھوں آ گئیاں نے۔ میں جدوں سوال کرنا تے نتیجے دے پہنچنا، مینوں پتہ چلدا ہے سامیاں مقالتی، سامیاں مقالتی، انہاں اللہ دے نبی دے دین نوں اپنے سینے تے لگا لے، اللہ دنیا دے اندر عزتاں عطا کر دتیاں نے۔ اللہ اکبر کبیرہ، اللہ اللہ، آؤ میرے بھائیو شوہر دا مہینہ جا رہا ہے نا، اس مہینے دے اندر مدارس دے اندر داخلے بھی ہو رہے نے، حفظ دے اندر بھی داخلے ہو رہے نے، کتاباں دے اندر بھی داخلے ہو رہے نے۔ اللہ اکبر کبیرہ، اپنے بچیاں نوں قرآن واسطے منتخب کر دے ہو، اپنے بچے نوں حدیث مصطفیٰ واسطے منتخب کر دے ہو۔ اللہ اللہ، ایک مولانا شمعون بلوچ صاحب جامعہ محمدیہ دے اللہ اکبر استاد محترم فوت ہو گئے، اللہ کو دعا کرو اللہ قبر کو جنت عطا کرے۔ ایک دن نہ سناندے اس گل تے پہنچے، کہندے پتر میں پڑھدا کھوندا سی نا، میں اپنے گھر دے اندر آیا، اپنی امی نوں جان والی آ کے اما مینوں کرایہ دے دیو، اما جی مینوں پیسے دے دیو۔ اللہ اکبر کبیرہ، میری ماں نے پھر بادو پکڑ لیا، مینوں جناب آٹے والی مٹی کو لے کر کے چلی گئی نا، آکھ دی بیٹا ویکھ لے مٹی اندے اندر ساڈے گھر تے ایک ڈنگ دا آٹا بھی کوئی نہیں ہے نا، اسی تینوں کتھوں خرچہ دے گئے تے کیویں تینوں پڑھاویے۔ اللہ اکبر کبیرہ، مولانا شمعون بلوچ صاحب رحمۃ اللہ علیہ فرماندے نے، یارو ایک وقت آیا، وقت گزر گیا، زمانہ گزر گیا، حالات بدل گئے نا، میں اللہ دا قرآن پڑھیا، نبی محمد دا فرمان پڑھیا ہے نا، اور اللہ نے انہاں رحمتاں کیتیاں نے، میرے کول کپڑیاں دے جوڑے اینے نے، میں ایک دفعہ ایک پا لینا، اون دیواری 6 مہینے تک نہیں آندی۔ اللہ اکبر کبیرہ، دوسریاں دیاں گلاں کی کرنیاں نے، میں تمہیں اپنی ذاتی گل دس دیواں۔ اللہ دی قسم میں پابندو کھڑا ہاں، میں منبر رسول تے کھڑا ہاں، میرے سامنے قرآن پہ آئے نا، مینوں یاد ہے اے جنہاں لوگاں نے دکھ کٹے ہون کدے زندگی دے اندر پھڑیا نہیں کردے، جنہاں پریشانیاں ویکھیاں ہون زندگی دے اندر پھڑیاں نہیں کردیاں۔ اللہ تعالی مسجد بنگلہ دے اندر پڑھدا سی نا، ایک وقت آئے جناب چھٹیاں ہو گئیاں، میرے کول پیسے کوئی نہیں، جیب دے اندر خرچہ بھی کوئی نہیں ہے نا، اللہ چڑھ بیٹھا واسطے سٹوڈنٹ بن کے جناب سفر اللہ اے سٹاپ کردا اپنے گھر دے اندر پہنچ گیا، اے تو چڑھیا تے اوتھے لے گیا، اور تو چڑھیا تے اوتھے لے گیا۔ اللہ جدوں میں اپنے گھر دے اندر پہنچیا نا، میں اپنے گھر والے کو پوچھیا تو خرچہ کو گرایا، اللہ دی قسم انکار ہو گیا ہے نا، کوئی نہیں پیسے، اگر پیسے لینے نے تو پھر ہوٹل تے کام کرنا، اگر پیسے لینے نے تو پھر فیکٹری کے اندر چلا جانا۔ اللہ لیکن اللہ پاک کا انتخاب ہو گیا سی نا، اے بندے بچہ ضرور پڑھ کر کے رہے گا نا، میرے مالک دا کرنا ایویں ہویا جویں سٹوڈنٹ بن کے آیا، میں سٹوڈنٹ بن کے پیچھے چلا گیا نا۔ اللہ دا قرآن پڑھیا، محمد رسول اللہ دا فرمان پڑھیا ہے نا، اللہ اکبر، پھر مامو کانجڑ دے اندر مقابلہ پایا، اللہ ہدایت نابے کے جناب نحو دی کتاب ہے، اللہ اکبر دا مقابلہ ہویا، اللہ نے مینوں توفیق دیتے تے میں ٹاپ کیتا مدرسے نو، اللہ اکبر رب دا کرنا ہے نہیں ہویا، اللہ پاک نے مینوں اپنے گھر مکے دے اندر بلا لیا، میں الحمدللہ عمرہ کر کے آیا، اس کو بعد من فور دے اندر کالا دلال میں امامت کردا سی نا، ایک جگہ تے امامت کتابت کیتا کردا سی نا، اوتے جامعہ محمدیہ دے اندر اللہ
اللہ اکبر مقابلہ ہویا میں اٹھے بھی ٹاپ کیتا تے اللہ نے مینوں دوبارہ عمرے واسطے بلا لیا ہن تازی گل ہے اللہ دی قسم جنہ رب دا کرم میرے تے ہے نا اللہ نے اپنا گھر بھی دے دیتا تے ڈبل سٹوری بن گیا ہے نا الحمدللہ اللہ نے چھوٹی موٹی اللہ اکبر سواری بھی دیتی تے اولاد بھی دے دیتی ہے نا اے میرے بھائیو وجہ کی ہے آخر وجہ کی ہے یہ ساریاں دین دیاں برکتاں نے یہ ساریاں دین دیاں رحمتاں نے اللہ اکبر کبیرہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ اے دین نو اپنے سینے تے لگا لیندا ہے نا اللہ نو عظمتاں عطا کر دیندا ہے نا اللہ اے ساڈے وچ کیڑا اے کمال رکھیا اور رب دیاں رحمتاں سنبھال رکھیا او ساڈے وچ کیڑا اے کمال رکھیا اے رب دیاں رحمتاں سنبھال رکھیا اللہ او دے دے وے جیڑا گھر چیز اُند دین تو دے دے وے جیڑا گھر او چیز اُند دین تو اللہ بھی کدی نہیں انہوں کنگال رکھیا اے رب دیاں رحمتاں سنبھال رکھیا اللہ اکبر کبیرہ جیڑا بندہ قرآن نال پیار کردا ہے اللہ دے نال پیار کردا ہے نا میرے پیغمبر آمنہ دلان جناب محمد صلی اللہ علیہ وسلم ہے اللہ اکبر کبیرہ میرے بھائیو دائی بن جاؤ قرآن پھیلان والے بن جاؤ حدیث پہنچان والے بن جاؤ اللہ دی قسمیں پھر ویکھیا جے اللہ دی رحمتاں کیویں نازل ہوندیاں نے میرے اللہ پاک دی رحمتاں کیویں نازل ہوندیاں نے اللہ آمنہ دلان فرماندے فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ میرے پیغمبر میں جلدی جلدی گل مکانی ہے میرے توجہ رکھنا میرے پیغمبر اللہ کو اکبر دل بجا داداب دے اندر جا رہے ہیں ادھر کو جان آیا ہے اپنی کو جناب چھوڑے دے اندر کنگر پا لیندہ ہے اللہ کو اللہ روایت صحیح بخاری دے اندر اے میں کنگریاں پائیاں میرے محمد رسول اللہ نمازہ جا رہے ہیں اگے کائنات دے پیغمبر کہتے جا رہے ہیں قولوا لا الہ الا اللہ تفلحون تملک العرب والعجم لوگ لا الہ الا اللہ پڑھ لنا اللہ اکبر کبیرہ اپنے پچھو کنکریاں مارتا ہے میرا محمد قرآن سنائی جا رہے ہیں ایک کنکریاں مارتا ہے میرے پیغمبر پھول پیش کہتے جا رہے ہیں اللہ اکبر کبیرہ حدی بھی کل سمجھ دے اندر نہیں آئی ہے امام مالک رحمت اللہ تعالی وقت حاکم نے اعلان کر چلے ساڈی ذمہ داری ہے ہر امتی دی ذمہ داری ہے ہر دائی دی ذمہ داری ہے دکھ آمن پریشانیاں آمن مصیبتاں آمن مصیبتاں دا سامنا کر لوے پر حق سنان تو بعد تاریخ میں میری تاریخ پڑھ کے دیکھ مولانا یزدانی شہید رحمت اللہ علیہ بیٹے نو قتل کر دیتا گیا اپنے سینے تک کھنجر بجنے برداشت کر لے پر حق سنانو بعد مولانا عبداللہ شیخ عمری رحمت اللہ تعالی دین دی خاطر داری پٹ دیتی گئی پر حق سنانو بعد مولانا عبدالرف یزدانی رحمت اللہ ذاتی اختلاف ہوندے رہتے نے دو تین سال تو اپنے گھر دے اندر نظر باندھ رہی انتہائی سیادہ بیمار نے دعا کرو اللہ نے صحت عطا فرمائے اس دین دی خاطر مشکلاں برداشت کر رہے ہیں لیکن حق سنان تو بعد امام مالک رحمت اللہ علیہ وقت حاکم کہنا سن مسئلہ سن تینوں پتہ چلے حاکم نے کہا جی جبری طلاق ہو جاندی مثال دے طور تے کو بندہ گن پوائنٹ تے کہنا بھی اپنی بیگم نو طلاق دے طلاق ہو جائے گی امام مالک فرماتے ہیں نہیں طلاق نہیں ہو سکتی یہ طلاق نہیں ہو سکتی لا تو اللہ کو اللہ مکرہ طلاق نہیں ہو سکتی ہے یہ جناب پکڑ لیا اللہ کو اکبر طریق دے اندر گل لکھی ہوئی نا پیارے امام مالک دی داڑھی نو مونڈ دیتا گیا پیشاب دے نال مونڈ دیتا اس تو بڑی کیڑی تکلیف ہو سکتی ہے داڑھی نو پیشاب دے نال مونڈ دیتا گیا ہے نا کھوتے تے بٹھا کے پنڈ دے چکر لگائے گئے نے امام مالک نے شرم محسوس نہیں کی تھی پھر بھی آخدے کی نے من عرفنی فقد عرفنی ومن لم يعرفني فانا مالک ابن انس یہ میں جان دے میں
مینوں پتا کوئی نہیں میں کون ہاں سنو میں مالک امام مالک مکہ دا امام ہاں وجہ کی بن گئی ہے اے حاکم کہندا جب اطلاق ہو سکتی میں کہنا نہیں ہو سکتی اللہ کو اللہ سارا دل لا لیا ہے سارے دور لا لے امام مالک فرماتے نے مینوں منانا چاہتے تھے تو محمد رسول اللہ دی حدیث لے کر کے آو اگے دے امام احمد بن حنبل رحمت اللہ کی تعالی فقط تک امام ہے فقط حاکمات ادا کیے قرآن اللہ دی مخلوق ہے سارے من کے مولوی جڑے ہیں نا اللہ اکبر ایویں بڑیاں بڑیاں گڈیاں دیکھ کے پھسل نہ جایا کر ایویں بڑیاں بڑیاں پگڑیاں دیکھ کے پھسل نہ جایا کر ایویں بڑے بڑے جناب اللہ اکبر جبے کبے دیکھ کے بڑیاں بڑیاں جناب بہترین قسم دیاں خوشبوئاں دیکھ کے ایویں نہ ڈول جایا کر تحقیق کیتا کر اے اندر بھی کچھ ہے کہ نہیں ہے اوکے ایویں بڑی کی اندے تو بڑی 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 ہے اندی پاکی بڑی بڑی ہے اندہ آستانہ ہی بڑا بڑا ہے اور نہیں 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 بے شک سادہ ہوئے لیکن حق سنان والا ہوئے اندے مقابلے جندر اللہ جی قسمیں زیرو ہے یہ وہ جو اندے نہیں پگا دے بچی لوگوں کے لے جاتے پتہ ہی نہیں چلتا ایمان بھی گیا عزت بھی گئی بچو اللہ لوگا کرو امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ فرماتے ہیں قرآن اللہ دے مخلوق نے میرے اللہ دی صفات من جا روزانہ کوڑے مارے جب 80 کوڑا ایک دن دے اندر جلاد مارتا اللہ کو اللہ مالکین ایک دن ایک کوڑا کسی ہاتھی نو لگ جاندا تے بے ہوش ہو کر کے ڈگ پیندا لیکن ہمیں احمد بن حنبل نے قرآن سنایا محمد رسول اللہ دا فرمان سنایا ہے اللہ اکبر کبیرہ ہدی گل سمجھ دے اندر نہیں آئی ہے ایک پنڈی دا بندہ جن دا نام ہے بہادر بیگ رحمت اللہ کی تعالی مولانا بہادر بیگ رحمت اللہ کی تعالی انہاں ایک حدیث سنی کنیاں اور سنو بولو بولو کنیاں حدیثاں ایک حدیث سنی میں تے تو تا کہ انہاں تے گل کرن اپنے بھابی یہ کہ میرے کو نفرت شروع کر دیں گے میں بھابی بن گیا لوگ میرے کو دور ہو جان اے ہو جی حکمت عملی نو کچھ تک دیتا گیا جتے کائنات دے پیغمبر محمد رسول اللہ دی بات آوے ہوتے حکمتاں چل سکدیاں بہادر بیگ رحمت اللہ علیہ دل دے اندر تڑپ پیدا ہوگی یارو حدیث کے لیے سنیے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب لوگوں فاتحہ تو بغیر نماز ہوندی دل دے اندر تڑپ پیدا ہوئی یار میں جنت دے اندر چلا جاواں میرا مسلمان جہنم دے اندر چلا جاوے مینوں گل چنگی نہیں لگدی انہاں چھوڑا چلا ہوا پر غریب بندہ نا انہیں سائیکل یا سائیکل تے سپیکری رکھ لئے نا اور لوگاں دے بازاراں دے اندر اعلان کردے پھردے نے پنڈی دے چوک دے اندر اعلان کردے پھردے نے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب جڑے فاتحہ نوں منتے نہیں نے انہاں دے لڑائیاں ہو جاندیاں نے پرچہ ہو گیا گل مختصر کر رہا انہاں نوں جناب جیل پہنچا دتا جاندا ہے جدوں جیل دے اندر آندے نے اللہ کو اللہ جیل کٹی ہے نا ادھر ضمانت ہو گئی ہے ضمانت ہوئی تے باہر نکلدے نہیں ہالے جیل دے دروازے تے کھڑے نے تے آکھدے نے پولیس والے ہو اللہ کو اللہ میرا سائیکل کی دے میرے سپیکری کی دے کہندے نے یار سپیکری دی سائیکل دے وجہ تو تینوں جیل کٹنی پئی ہے نا کہندے نے نا جدوں تک میرے ساتھ دے اندر صحابہ کیے میں لوگوں تک پہنچانا رہا گا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب انہاں سائیکل دے دتی ہے نا انہاں سپیکر دے دتا ہے نا ایتھوں ہی جیل دے گیٹ تو غار کر دے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب لوگ جڑا فاتحہ نہیں پڑھدا دی نماز نہیں ہویا کردی اللہ کو اللہ دل دے اندر تڑپ پیدا کر اے رب کو دعا کیتا کر اللہ مینوں بھی جنت دے تے میرے ساتھیاں بھی جنت دے جدوں تیری یہ تڑپ پیدا ہو جائے گی میرا اللہ تیرے تے اپنی رحمتاں دا نزول فرما دے گا اللہ دی قسم رزق ایتھوں آئے گا جتھے تیری سوچ بھی نہیں ہو سکتی کیوں اس واسطے کہ تو محمد رسول اللہ دا نوکر بن گیا اللہ دے قرآن دا نوکر بن گیا اللہ نے تیرے واسطے یہ ساری چیزاں مہیا کر چکا ایک دوست نے گل سنائی دو دوست نا سعودی اندر رہندے کام کردے سیال کوٹ دے
انہیں ایک ساتھی نے گل سنائی، یار اسی دو بندے، ایک میرا بھائی بریلوی تے میں دوسرا موائد، ایویں سمجھ میں جی میں وہ کہتا ہے بریلوی تے میں بابی، اللہ کو اللہ اللہ میرے دل میں طرح پیدا ہوگی، یار بریلوی میرا ہے، بریلوی میرا ہے تے میں جنت دے اندر چلا جاواں، بنا دے وجہ تو جہنم چلا جاوے گا، چنگی تے نہیں ہے۔ انہوں روزانہ سمجھاتا چھڑ دے بدعتاں کرنیاں، چھڑ دے دین دے اندر نویں نویں کم کرنے، او کہندا یار تینوں کی مسئلہ ہے، میں جو نہیں چھڑ رہا تے تینوں کی تکلیف ہے؟ اللہ کو اللہ دوسرے دن پھر تبلیغ کرتا ہے، اور پھر کو لڑتا ہے، پھر تبلیغ کرتا ہے نا، اللہ کو اللہ آنکھ پاک کے آنکھ ادا کیے، اچھا تو جو میں نے روزانہ تبلیغ کرنا جاتا ہے، میں ایک گل دا جواب تے دینا، اگر جو میں مواحد بن جاواں، اگر جو میں شرک چھڑ دیواں، اگر جو میں بدعت نوں چھڑ دیواں، تے تو اپنی دھی دا رشتہ مینوں دے دے گا۔ کڈی بڑی گل کہندا میں چپ کر گیا، تھوڑی دیر چپ کی تھی تے میں اکھاں دے اندروں آنسو ڈگی جا رہے نے، تے کہندا یار جے اگر تم مواحد بن جائے گا نا تو میں تمہیں اپنی بیٹی دا رشتہ بھی دے دوں۔ رو پیا، کہندا یار آج میں نے پتہ چل گیا تو میں نے کڈا مسئلہ سی، میں تینوں وہ گل کر دیتی ہے جیڑی بندہ کسی بندے نوں گل کر دے تے بندہ انہوں مارن تک چلا جاتا ہے، لیکن میں قربان جاواں اور تیرے کو صدقے جاواں، تیرا اللہ نے دل کیسا بنایا ہے اور تیرا مزاج اللہ نے کیسا بنایا ہے، آج تو پھر بھی میرے واسطے مخلص ہے، تیرے دل دے اندر تڑپے ہے، میں جنت دے اندر چلا جاواں تو میرا پہلی جہنم دے اندر چلا جاوے میرے کو برداشت نہیں ہوتا۔ تڑپ پیدا ادعو الى سبیل ربک بالحکمہ والموعظۃ الحسنہ، ہر جگہ تے قرآن پہنچا دیو، ہر جگہ تے حدیث پہنچا دیو، ہر خود تک گل پہنچا دیو، ہر گھر دے اندر گل پہنچا دیو، جدو تسی دائی دین دے بن جاؤ گے میرا اللہ تھانوں کامیابی عطا فرما دے گا۔ اللہ کو دعائے اللہ